آپ ارشاد فرما دے بابے نے آکھیا میں اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ واؤں اللہ دے نبی حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ نبی کریم دے داتا جی فرما دے آنکھ کھل گئی صبح میں اپنے پتر عبداللہ نال لے آؤ مکہ دے عمران رؤساء قریش دے سردار نال لے فرما دے ٹرے ٹرے اسی مدینہ طیبہ آیا گئے حضرت وہاب بن عبد مناف دا گھر پوچھے آؤ جاؤ کے دروازہ کھڑکایا آؤ نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی دی بڑا استقبال کیتا آؤ مکہ دے سردار آئے نے قریش دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے نبی کریم دے نانا جی نے بڑی خدمت آبادوں کی دی نوجوانوں جڑ ویلے رات نو مکی دے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی دی لاجپالا دسو کدھر آئے ہو نبی کریم دے دادا جی نے فرمایا آہا میرا پتر عبداللہ ہے پوری عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں ایڈی صورت بھی سونی ہے سیرت بھی سونی ہے میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر وہاں تیری بیٹی دا رشتہ لینے آیا نبی کریم دے نانا جی نے عرض کی دی لاجپالا آمینہ آج بھی تو اڈی ہے کل بھی تو اڈی ہے نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے جنہیں کری دے لوگاں نے بیٹی دا رشتہ کرنا ہو گئی نوجوان دا کردار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے اسا پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پہ دے دے نبی کریم دے نانا جی نے فرمایا لاجپالا کیوں نہ رشتہ دے وہاں جیڑا بابا خواب تینوں ملے آئے او بابا خواب مینوں ملے آئے نوجوانوں نارنگ دے رہنے والو قرب و جوان تو تشریف لے آنے والو کسے دا رشتہ پنڈ دا چودھری کران دائے کسے دا رشتہ پنڈ دا کمی کران دائے شادی میرے نبی دی امی دے ابو دی ہے رشتہ او لے کے آیا ہوں جیڑا 70,000 نبیاں دا دادا لگ دائے اسے مافہ دے اندر رشتہ بھی تائے ہو گیا وقت رواج کے مطابق نکاح بھی پڑھ دیتا گیا جیڑی برات دا دولہ عبداللہ یوبے دلہن آمینہ یوبے براتی فرشتے بن کے آئے ہون گے نوجوانوں جڑ ویلے نکاح پڑھ دیتا گیا سیدہ آمینہ دلہن بن کے مکے آ گئی فرما دیا میں ناد کرنی دنیا دا سب تو حسین نوجوان اللہ نے میرے نصیبہ جو لکھے آئے حضرت عبداللہ فرما دنے میں آمینہ نو دیکھے آئے فرما دنے میں ناد کرنا عفت طہارت پاکیزگی دی تاجدار حضرت آمینہ رب نے میرے نصیبہ جو لکھی آئے فرما دنے دن بھی خوشیاں دے رات بھی خوشیاں دے اور نوجوانوں نکانو 3 مہینے گزر گئی ادھر سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ نو ملک شام دے سفر دے جا رہے کہ رستے دے اندر مدینہ طیبہ رک گئی آپ نو مدینہ طیبہ جو بخار آ گیا نوجوانوں حضرت عبداللہ مدینہ اس بخار دی حالت جب فوتے ہو گئی چردی جوانی 25 سال دی اجے نکان 3 مہینے گزرے نبی پاک دے ابو جی فوتے ہو گئے ادھر سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے ایک دن نبی کریم دے دادا جی روندے گھرے آئے آگے سیدہ آمینہ دے سر دے ہاتھ رکھے آؤ فرمایا بیٹی آمینہ بیٹی صبر کرنا عرض کر دیا بابا کہتا صبر کراؤں فرمایا بیٹی جدیوں ڈیکاں کرنی انہیں اونا کوئی نہیں نوجوان سیدہ آمینہ غش کھا کے زمین تے گر گئی آؤ جڑے بلے ہوش آیا دن بھی روندیاں رات بھی روندیاں نے نالے آوازہ مار کے گندیاں عبداللہ کدروں آ جاؤں اجے تے میں رج کے بیکھے آئی نہیں عبداللہ کدروں آ جاؤ اور پھر کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا لگیاں والے چپ نہیں کر دے دیا لکھ
دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کے پاس نے دن بھی رونا رات بھی رونا ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے کعبے دا پردہ پھڑ کے کہن لگے کعبے والے میرا عبداللہ ٹر گیا ہے تے بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا عرض کی دیا آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کی دیا آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں آ جاؤں میرے دل نو بھی سکون آ جائے نوجوان ادھر نبی کریم دے دادا جی دعا کر رہے ادھر سیدہ آمینہ فرما دیا روندیاں روندیاں میری اکھ لگ گئی بڑے اونچے لمبے قد بابا میرے خواب چے آیا بابا کہنے لگا بیٹی رونی کیوں ہے آپ فرما دیا بابا میرا عبداللہ بچھڑ گیا ٹر گیا سانو کلیاں چھڑ کے پا گیا بچ فکران پاٹی لی پرانی بانجوں یہ ٹنگ گیا بچ فکران سیدہ آمینہ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا فرما دیا وے بابا جی دسائیں ٹر جائیں انہوں کہاں دیا مبارک پیا دینا بابے نے آکھا بیٹی رونا میں مبارک دینا محمد ماں بننے والی ہیں سیدہ آمینہ فرما دیا بابا ٹرے آؤ نہ دامن پڑھ کے کہنے لگی وے جان والے آؤ کہ جاندی والی دس جا تو کون ہے بابے نے آکھا بیٹی پہچان لائی لوکی منو بابا آدم علیہ السلام کہندے نہیں نوجوانوں نہ رکھ دے رہنے بعد سیدہ آمینہ فرما دیا میں سویرے اٹھ نہیں آؤ بڑے عجیب منظر پہ ویکھ نہیں آؤ فرما دیا میں بیڑے جٹر نہیں آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے ہوتا ہے فرما دیا میں نو چب دائی نہیں نہ قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا میں کنیا خورے جب پتھران کی ہو گیا ایک نکا جب پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے ہوں محمد آلین دے پڑیاں پڑیاں پگل جانا ہے سیدہ آمینہ فرما دیا بیلا گزردہ جا رہا بیلا گزردہ جا رہا پری دیا کہ میں نو ویخ دینے فرما دیا پھر جانبریں آکے سلامیاں دے دینے پتھرہ جی آوازائیں ہوں دیاں نے السلام علیکی یا ام رسول اللہ اے نبی دی امی سلامیں ہوئے فرما دیا فرشتی آکے میری دیدار تے دیدہ کر دینے نالے فرشتے بھی کہندے ہون گئے چڑھ بے چنا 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 چڑھ بے چنا بے کریں رسنائی تارے ذکر کریں دے تیرا جتھے چاہیں اساڈا چڑھے داؤں اٹھے قدر نہیں کچھ تیرا تیرے جن روزی چڑھ دے سانو سجنا باج ہتیرا اونج دے پچھے میں
جنم گوایا او یار ملے ایک پھیرا نوجوانوں جڑے ویلے 12 ربیع الاول دی رات آئی سیدہ آمینہ فرماندیاں نے مینوں انج لگا پتر دے آن دا ویلا ہو گیا رو کے کہن لگیاں یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لکھی آ جاندے فرماندیاں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اونچے لبے کدیاں عورتیں اندر آئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تے وڈیری کہن لگیاں میرا رہینا میں آدم دی بیوی حوا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں میں پوچھنیاں نے کدھر آیا ہوں کہن لگیاں مقدرہ دے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آیا محمدیاں دائیاں بن کے آیا اچھا بھئی نارنگ والے میں نہیں آکھیا سبحان اللہ کہو تو تساں بھی نہیں آکھیا کوئی ہور محفل ہوندی تے میں پوچھنا سی مرزا صاحب کے لنگر ہے کہ نہیں تے اے تے ماشاءاللہ شادی بھی ہے تے لنگر بھی ہے ماشاءاللہ تے انہاں دے والد صاحب دے سالے ثواب دا ختم پاک بھی یعنی سارا کچھ کھٹا تے لنگر تے ماشاءاللہ ہے تے جڑا نبی پاک دے لنگر تے پلے نا او بولے سبحان اللہ نہیں سارے نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ بلا ہاتھ چوک کے بولو جڑا بول دے نال ہاتھ چوک کے میں نے پتہ لگے کیڑا کیڑا پیا بول دے ماشاءاللہ ماشاءاللہ میں جڑی 2 گھنٹے تقریر کرنا ویکھ لو میں تانوں 15 منٹاں چ ملا شریف سنا دیتا سارا نبی پاک دی امی تے ابو دی شادی پھر نبی پاک پیدا ہوئے نبی پاک دی ولادت ہوئی وہ کیسا منظر ہوئے کہ جو سرکار ماں دی گودی وچ آئے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا آئے تے دنیا چ بہار آ گئی وہ جڑیاں روندیاں ماما تے دیاں سننا انہاں سارے دے چہریاں تے خوشی آ گئی کہ آمینہ دا لال تے مازاق دے نینا والا آ گیا ہے نوجوانہ پھر بچیاں بھی کہہ دیا ان کی رحمتاں برتون والا آ گیا کئی رحمتاں برتون والا آ گیا جنی سارے ہاتھ بلند کر کے میرے نال نبی کریم دا میلاد پڑھو کہ سارے کہیں رحمتاں برتون والا آ گیا رحمتاں برتون والا آ گیا رحمتاں برتون والا آ گیا سب نسینے لون والا آ گیا سب نسینے لون والا آ گیا رحمتاں برتون والا آ گیا سب نسینے لون والا آ گیا سب نسینے لون والا آ گیا سب نسینے لون والا آ گیا ہن میرے نبی 6 سال دی عمر ہوئی نا تے میرے نبی دی ماں دا بھی انتقال ہو گیا 8 سال دی عمر ہوئی تے دادا جان چلے گئے ساری زندگی میرے نبی نے یتیمی دی حالت وچ گزاری مرزا برادران دے ابو جی ٹر گئے نا دنیا تو اج بیٹے دی خوشی دا ویلا پر یاد رکھو اور ویکھو گے تسی کہ انہاں نوں سب تو زیادہ جدی یاد آ رہی ہوے گی نا او ابو ہون گے اے ٹر جاون تے رب خوشیاں دے تے پھر بھی یہی یاد آؤندے نے تے غم آ جائے تے پھر بھی یاد معافی آؤندے عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناتا ہوندا
تو جنہ دے ماں پہ ٹر جاون وہ عید والے دن بھی نویں کپڑے پا کے نا قبرستان جا کے ماں پہ دیا قبرہ تے بیٹھ کے روندے ہوں اللہ سارے دے ماں پہ دے سائے سلامت رکھے نبی پاک جدو جوان ہوئے نا 25 سال دی میرے نبی دی جوانی اتنی پاکیزہ جوانی کہ لوگ مکہ دے میرے نبی نو محمد کہہ کے نہیں صرف پکار دے نال صادق تے امین کہہ کے پکار دے مکہ دے اندر ایک عورت لوگ جدو کسی عورت دی قدر کر دے نہیں نہ بیوی دی نہ بیٹی دی نہ ماں دی نہ بہن دی مگر اس معاشرے دے اندر بھی ایک عورت ہے جنہوں مکہ دے لوگ طاہرہ کہندے نے پاک عورت وہ پاک عورت کہہ انہوں مکہ دی ملکہ تے عرب دی ملکہ بھی کہہ جاندے دولت اتنی ہے کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تو اس عورت دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تو دی کلی دی دولت سب تو زیادہ ہے تے نام خدیجۃ الکبریٰ حضرت اماں خدیجۃ الکبریٰ فرما دیا میری 25 سال دے عمر وچ 2 مرتبہ شادی ہوئی تو دونوں مرتبہ خامد فوت ہو گئے آپ فرما دیا کہ ہن میں ارادہ کر لیا کہ میں شادی نہیں کرنی آپ فرما دیا کہ ارادہ بھی کر لیا کہ میں ہن کاروبار کرانگی تجارت کرانگی تے اللہ نے جڑی اولاد دیتی میں اپنی اولاد نو پالاں گی گزر دے عمر 40 سال ہو گئی جی آنکھو سبحان اللہ تے تو نبی پاک دی شادی سناواں نا شادی تے اللہ کرے اس پاکیزہ شادی دا صدقہ انہاں دی شادی وچ اللہ ہمیشہ برکتاں نازل فرمائے نبی پاک دی شادی مبارک دا صدقہ آؤ میں تانوں کائنات دی پاکیزہ ترین ہن شادی سناواں اماں خدیجۃ الکبریٰ فرماتی ہیں ویلا گزردا جا رہا تے کدے کدے میرا دل اداس ہونا پریشان ہونا تے مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے اس کلی دے اندر ایک نوجوان ہے اس نوجوان دا نام ہے ورقہ بن نوفل آسمانی کتاباں دا عالم بھی ہے تے حافظ بھی ہے اماں خدیجہ دے چاچے دا بیٹا بھی ہے جدو سارے بتاں نو سجدے کر دینے تے ورقہ بن نوفل اس ویلے بھی اللہ نو سجدہ کردا سی انہیں دیکھا میری ساری قوم بت پرستی کر لی انہیں سارے مکہ چھوڑیا تے مکہ دے بعد جا کے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ کرنی شروع کر دیتی اماں خدیجہ کدے کدے دل اداس ہونا تے اودے کول جا کے بیٹھ جانا انہیں اٹھ کے کھڑی ہو جانا کہ میری باجی خدیجہ آئیے تے آپ نے فرمانا ورقہ بن نوفل مینوں اللہ دا کو کلام سنا انہیں کدے زبور کدے تورات کدے انجیل سنانی نوجوان کے دن اماں خدیجہ ورقہ بن نوفل دے کول بیٹھی گا تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آج میں تینوں ایک عجیب گل سناواں فرما جی ورقہ بن نوفل نے اس طرح کر کے نا کلی چوں باہر نکل کے سامنے مکے شہر وال اشارہ کیتا اشارہ کر کے کہنے لگا باجی او جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا آسمانی کتاباں چ لکھیا ہے کہ اس مکے شہر دے اندر کدے ایک اللہ دا نبی آوے گا اتھے کو رب دا نبی آنا انہاں کتاباں چ لکھے اماں خدیجۃ الکبریٰ فرمان لگیاں بے ورقہ اے بت پرست لوگ نے اے زانی بھی نے شرابی بھی نے چوری بھی کر دے نے سود بھی رج کے کھاندے نے تے اتنے گندے معاشرے کو رب دا نبی کیویں آوے گا تے ورقہ بن نوفل کہنے لگا کہ باجی خدیجہ ان آسمانی کتاباں چ لکھے ہے کہ ایتھے نبی ایک آوے گا اماں خدیجہ فرما دیئے گل سن کے جدو میں گھر آئی نا تے رات نو لیٹی تے ادھی رات دا ویلا تے فرما دیئے سوچ دیا میری اکھ لگ گئی تے آپ فرما دیئے میں سو گئی تے میرے مقدر جاگ پہ اماں خدیجہ فرما دیئے میں رات خواب وچ ویکھیا کہ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چا کے گرے سورج میری گودی چ گرے تے او دی روشنی مشرق وچ بھی جا رہی تے مغرب وچ بھی جا رہی آپ فرما دیا کہ اس سورج دی روشنی اتنی کہ میری اکھ کھل گئی ساری رات میں تارے گن دیا گزاری صبح اٹھیاں تے ورقہ بن نوفل کو لا کے فرما دیا ورقہ تو بڑا عالم ہے تے میں ایک خواب دیکھا در دی تعبیر تے سنا ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا جی باجی خدیجہ حکم ہوئے آپ نے فرمایا میں خواب وچ دیکھا کہ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ گریا ہے تے روشنی مشرق سے جاری تے مغرب تک بھی جا رہی ہے نوجوان ورقہ بن نوفل نے پرانی جی کتاب کھولی کدے کتاب دے ورکے بیخ دے کدے اماں خدیجہ دا چہرہ ویخ دے چہرہ ویخ کے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا رہا ہوں مکے دے اندر ایک اللہ دا نبی آنے والا ہے اماں خدیجہ فرما دیا ورقہ مینوں یاد ہے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے
ایک دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہوے گی تے جو اللہ دا نبی ہوے گا کہ لوہاں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان گیاں اما خدیجہ فرماندیاں میں حیران رہ گئی فرماندیاں برکاؤ میری 40 سال عمر ہو گئی ہے ہن تے میں شادی دا ارادہ بھی چھوڑ دیتا ہے کیا اجے بھی میری زندگی چ کو مردے ہونا ہے برکا بن نوفل کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر تے یہی بن دی ہے او سورج کوئی آسمان دا سورج نہیں او تے نبوت دا سورج ہے اللہ دے قرآن نے اسے سورج دا ذکر ہے جو فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا اللہ نے فرمایا سونے آسا تینوں چمکان والا سورج بنا کے بھیجے ہے یہ اجازت دے وہ تے تو میاں محمد بخش دے دربار تے چھاڑا ہوا بھئی ایسا سورج دا ذکر میاں محمد بخش نے بھی فرمایا او سورج جڑا اما خدیجہ الکبریٰ نے خواب وچ ویکھیا نا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا سورج بانگے سورج بانگے نورانی متھا نظر نہ کی تھی جاوے جے پتھر دل والا تکے کہ اکھی پانی آوے جے پتھر دل والا تکے کہ اکھی پانی آوے نوجوانہ خدیجہ الکبریٰ فرما دیاں میں آکے لیٹ گئی فرما دیاں میں سوچنیا کیڑا مرد جڑا میری زندگی دیاں درے آوے گا نوجوانہ ویلا گزرتا جا رہے آؤ میرے نبی بھی ادھر جوانے ہو گئے حضرت پیر میر علی شاہ نے اس جوانی دا ذکر فرمایا کہ آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی ادھر کون ہے دیوالی بھی جوانے ہو گئے میرے نبی دے چاچے دے تائیاں دے پھپھیاں نو فکر لگ گئی کملی والے دی شادی کیویں ہوے گی سونا جوان ہو گیا دی ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں یہ دی شادی کدے نال کران گے اے کاروبار کیڑا کرے گا تو یہ آواز آئی ماوانگ دے نینا والے ہوں تو میرے دروازے تے بیٹھا رہے یہ دنیا دی ملکہ چل کے تیرے دروازے نویا بے مینو محمد رب کون آکھے گا نوجوانوں قدرت نے انتظام کرنے شروع کر دیتے ادھر میرے نبی دی پھپھو جان حضرت صفیہ دی شادی اما خدیجہ دے بھائی دے نالے ہو گئی میرے نبی دی پھپھو حضرت اما خدیجہ دی بابی بن گئی اما حضرت خدیجہ فرما دیاں نے نوجوانوں جڑ ملے صفیہ اما خدیجہ دے محل دے اندر آئیاں کہ حضرت صفیہ نو نبی کریم نہ پیار بڑا میرے نبی دی پھپھو بڑی لاڈلی ہے جدو بھی اما خدیجہ کل بینا تے کہنا خدیجہ تیرا ایک بتیجا ہے وہ دا نام محمد ہے پورے عرب دے اندر پوری کائنات اندر ایڈا سونا کوئی نہیں مکے دے لوگ نو صادق تے امین کہہ کے پکار دینے ایڈا سونا کائنات نے ایڈا سونا نہ پہلے ویکھا نہ کوئی بعد چ ویکھے گا ایڈا سونا میرا نبی بن کے آیا
نوجوانوں میں کیڑا رنگ دیواں رب نے قلم ہی توڑ دیتے محمد نو بنا کے اللہ نے رضا فرمایا جدو دے حسن دی واری آئی رب تعالی نے رضا فرمایا والذی یصفرکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين گرامی قدر شادی دے سبب انج بنے جی اچھا انج سبب بنے شادی دے ایک دن اما خدیجہ بڑی پریشان بیٹھیاں تے نبی پاک دی پھپھو حضرت صفیہ آ کے فرما دیا خدیجہ کیوں پریشان ہے کہنے لگیاں کاروبار بڑا ہے تجارت دا کاروبار ہے تے مکے جو قافلہ سالانہ ملک شام تجارت لی جا رہے تے میرا کوئی شوہر ہوندا کوئی پتر جوان ہوندا تے میرا بھی کوئی کاروبار سنبھالن والا ہوندا تے میرا لوگاں نو کاروبار تے کروانے ہیں مگر پیسے کھا جاندے نے تے منوں کو بچت نہیں دیندے اتنا بڑا میرا کاروبار ہے کوئی امانت دار تے دیانت دار نہیں ملدا حضرت صفیہ کہنے لگے جے اجازت دیویں تے ایک دیانت دار نو میں بھی جاننی ہاں تے اونوں بلاواں اما خدیجہ فرما دیا اس زمانے چ کون دیانت دار تے امانت دار ہے تے حضرت صفیہ فرما لگی یاد کر میں تینوں کہنی میرا ایک بھتیجا محمد ہے تے او دے ورگا سونا بھی کوئی نہیں تے او دی سیرت ورگی کسی دی سیرت بھی کوئی نہیں تے جے اجازت ہوے تے اونوں بلاواں او تیرا کاروبار سنبھالے خدیجہ فرما لگی بلاؤ نوجوانوں ذرا دل دے کنا نال ہن میری گل سنیا جے تہاڈی پہچان میں سارے شعر سنا کے جاؤں گا تہاڈی پہچان اے نہیں ہونی چاہیے کہ فلاں منڈا چرس بڑی پیندا ہے فلاں منڈا نشہ بڑا کردا ہے او چوری چکاری کردا ہے او سگریٹ بڑے پیندا ہے نہیں او جھوٹ بڑے بولدا ہے او دغا بازی بڑ نہیں تہاڈی پہچان معاشرے چ اے ہونی چاہیے او فلاں منڈا یار 5 وقت دا نمازی ہے تے بڑا ہی نیک ہے بڑا ہی پاکیزہ سیرت والا ہے نبی پاک دیاں سنتاں نو پورا کرن والا تے کدی اونے جھوٹ نہیں بولیا تے دغا نہیں کیتا اللہ کرے میری ملت دے نوجواناں تے محمد ربی دی جوانی دا رنگ چڑھ جاوے مینوں تے تانوں زبان چوں بول کے نہ دسنا پوے اسی مسلمان ہاں سانو ویکھ کے لوگ کہن آ مسلمان ہے ساڈے کردار چوں نبی دے کردار دی خوشبو آوے اما خدیجہ فرما لگیاں بلاؤ محمد اما خدیجہ دی نا پٹواری صاحب ایک بچپن دی سہیلی سی دا نام سی نفیسہ اے باریک جا پردہ درمیان چ لٹکا کے نا تے ادھر حضرت اما خدیجہ تے نفیسہ تے نبی پاک دی پھپھو بیٹھ گئیاں تے او سامنے دروازہ نا انج دروازہ اتھو گزر کے نبی پاک نے اونا سی اما خدیجہ دے محلے پیغام بھیجا گیا ذرا آیا جے حضور آئے نا اے میرے ول ویکھیا جی اے اس طرح کر کے نا پٹواری صاحب جو دروازہ مرزا صاحب کھلے نا اے اس طرح کر کے دروازہ کھلیا تے اما خدیجہ فرماندیاں پردے چ میری پہلی نگاہ جدو کملی والے دے چہرے تے پئی نا تے دل آ گیا دل ہو گیا اکھے اے تے او سورج جڑا میں خواب وچ ویکھیا سی کأن الشمس تجری فی وجہہ صحابہ فرماندے نے نبی پاک نے جدوں کو ویکھدا سی تے انہیں لگدا سی جویں سورج محمد دے متھے وچ چمکدا ہے اما خدیجہ فرماندیاں دل ہو گیا آپ فرماندیاں میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن نوجوانوں اما خدیجہ فرما دیا نے دل گیا نبی کریم خرام ٹرے میں
میں کیڑا رنگ دیواں میاں محمد بخشنے دا رنگ کیویں پیش فرمایا فرماتے نے کالے کنڈل اوے زلف مہید تے جال چھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا نبی کریم نے فرمایا میں نے کیوں بلایا اما خدیجہ فرما دیا ملک شام میرا سامان بیچ کے آنا ہے تیرے آقا نے فرمایا خدیجہ میں بیچ آواں گا فرما دیا تنخواہ کتنی لینی ہے میرے نبی جی ہاشمی رنگ پھڑ کے گئی فرمایا خدیجہ اسی کوئی تنخواہ لینے والے لگنے اما خدیجہ فرما لگیاں جی کیویں راضی ہو فرمایا خدیجہ میرا سامان بیچ کے آواں گا کیڑا منافع ہو جے ادھا تو آڈا ادھا ساڈا اما خدیجہ فرما دیا سانو قبول نالے دل چکن لگیاں میں سونے جتھے دلان دے سودے ہو جان مالا دے سودے نہیں کری جتھے دلان دے سودے ہو جان مالا دے سودے نہیں کری دے او حصے تے شریکہ نال کری دینے حصے شریکہ نال کری دینے ایک باپ دے دو پتر رہوں تے ادھی ادھی دولت دے شریک ہوندے نے وارث ہوندے نے ادھی ادھی دولت دے شریک ہوندے نے پتہ لگیا شریکاں نال حصے کری دینے تے جڑے ہون حبیب انہاں نوں کہیدا جی کھلی بھی تہاڈی ہے جلی بھی تہاڈی ہے تے اسی بھی تہاڈے ہاں حبیبہ نہ سودے تے نہیں نہ کری دے اما خدیجہ فرما جی میں راضی ہو لو بھائی نوجوانوں میں تو انہوں جلدی جلدی شادی واللہ چلا اما خدیجہ نے نہ جدو تجارت دا قافلہ ٹوریا نا تے اپنا ایک نوکر نال بھیجا او دا نام سی میسرہ میسرہ نو فرمان لگی میں تینوں پیسے ڈبل دیواں گی تنخواہ ڈبل دیواں گی میرے کم کر کے آمیں کہنے لگا کہ فرما دیا میں سنیا محمد بڑا صادق تے امین ہے تے سفر تے نال چلے ہیں اونج محمد دا سایہ کوئی نہیں پر انج کری سایہ بن کے نال رمی تے دیکھی بلا محمد دا کردار کیویں دے بولیا جو سبحان اللہ ہن میسرہ چلے ہے میرے نبی دا کردار ویکھن آج جانے میرے دائیں بائیں بزرگ لوگ بیٹھے نا انہوں پوچھو اس سیانے لوگ کہندے نے اگر کسی دا کردار وکھنا ہوئے نا کسی نہ دوستی لگانی ہوئے انہوں چیک کرنا ہوئے تو 3 طریقے نے ان نوجوانوں بھی میں سبق دے من لگا 3 طریقے نے کسی نے چیک کرن دے کہ یاری دے قابل ہے کہ نہیں پہلا بزرگ فرما دے کہ انہوں نے سفر کر کے دیکھو سفر دے دوران انسان دی حقیقت کھل کے سامنے آ جاتی ہے یا پھر جتنی دیر چ انسان ایک دانیاں دی بوری کھا لیندہ اتنی دیر کسے دن نال رہو تے یا ادنا کو کاروبار کر کے دیکھو یا انہوں غصے دی حالت اچھ دیکھو ایوں موقع ہوندنی جدو انسان کھل کے سامنے آ جاتا ہے اما خدیجہ الکبریٰ بڑی زیرت دے سیانی خاتون سن آپ نے میسرہ نے فرمایا پیسے ڈبل دیواں گی محمد دا کردار چیک کر کے آؤں میسرہ کہندہ میں محمد دے نال ٹوریا کہندہ میں دوران سفر ویکھیا کہ میرے اونٹ بیمار ہو گئے تے نبی پاک نے ہاتھ لگایا تے اگے قافلہ اگے اونٹ پیچھے پیچھے سن ہاتھ محمد دے لاگے تے اونٹ اگے تے قافلہ پیچھے کہندہ میں ویکھیا محمد تے بڑیاں برکتاں والے نے کہندہ قافلہ گزریا ملک شامی تو ایک عیسائیاں دا پادری ملیا تے محمد والی اشارہ کر کے کہندہ میسرہ او گورے رنگ والا کون ہے آپ نے آکھیا میسرہ کہنے لگا اے مکے دے قریشیاں دا سردار دا پتر ہے تے کعبے دے متولی دا پتر ہے نام دا محمد ہے وہ کہنے لگا بھی امی تے ابو ہیں انہیں آکھیا نہیں امی تے ابو فوت ہو گئے نے کہنے لگا میسرہ یاد رکھی او جڑا درخت دے سائے تلے محمد بیٹھے نا ساڑی عیسائیاں دی کتابہ چ لکھے کہ اے اللہ دا آخری نبی ہے میسرہ کہندہ اے بھی گل میں یاد کر لئی کہندہ جدو ملک شام پہنچے نا
علامہ عبد الرحمن جامی رحمت اللہ علیہ لکھ دے کہ وہ کہندا کہ میں سامان بیچنا شروع کیتا تے لوگ میرے وال نہیں ویکھدے محمد دے چہرے وال ویکھدے نے تے میں قیمت جڑی منگنا لوگ پیسے بار گنی کردے میرے نال سودے بازی نہیں کردے جتنے پیسے منگنا انے پیسے دے کے سامان خریدی جا رہے کہندا میں قیمتاں ڈبل کر دیتی ہر چیز دی قیمت ڈبل کر دیتی لوگ ڈبل قیمت خریدی جا رہے کہنے لگا میں حیران کہ میں بڑا بڑا تاجر ہو گیا ڈبل قیمت سامان بیچ رہے تو لوگ ڈبل قیمت خریدی جا رہے کہندا اچانک نا نبی پاک اٹھ کے تے اندر خیمے چ آرام کرن چلے گئے تے سرکار کی گئے سارے گاہ کی چلے گئے کہندا دوپہر دا ویلا تے ایک بابا ملک شام دا آ کے ایک کمبل پسند کیتا تے مینوں کہن لگا میسرا کمبل کتنے دا ہے میسرا کہندا میں اودی ڈبل قیمت دسی تے بابے غصے نال بڑی کھوری پا کے میرے ول ویکھیا تے کہن لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرا کہندا مینوں خیال آیا کہ صبح تے بولیا کوئی نہیں یہ کیوں بولیا میسرا کہن لگا بابا میں کمبل اتنے دا ہی بیچنا گرما گرمی ہو گئی تے بابا کہن لگا سنیا تواڈے بت بڑے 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 نے مکے دے اندر او جڑا بڑا بت ہے نا سب تو بڑا خدا جڑا تساں ہوبل بنایا ہے اس ہوبل دی قسم اٹھا کہ اے کمبل اتنے دا تے میں اتنے دا خرید لواں گا لوگ کٹھے ہو گئے بابے نے آکھیا بت دی قسم اٹھا ادھر بابے دے لبا چ لفظ نکلے اندر خیمے چ میرے نبی دے کنا تک پہنچے کولیں دے والی صلی اللہ علیہ وسلم بڑے غصے دے نال باہر آئے تے جلال جا کے فرمایا بابا کمبل خریدنا خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ جڑے ویلے محمد دے چہرے تے پے گئی بابے دیاں اکھاں تھرو آ گئے رو کے کہن لگا سونیا جویں آکھے گا اویں کر لواں میسرا کہندا بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا مینوں پھر پتہ لگیا اج مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا نوجوانوں طرف خدیجہ میرے نبی دا انتظار کر رہی ہوں نالے فرماندیاں نے تے اڈیکاں کردیاں نے فرماندیاں نے اوے کملی والی آیا جاؤ سونیا کدے آویں گا سونیا کدے آویں گا نالے اڈیکاں کردیاں نالے آوازاں ماردیاں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں ڈب ہنجواں دے وچ چلیاں تر جاؤں جن ویلے قافلہ واپس آیا اما خدیجہ میسرہ نو کمرے چلے گئی فرماندیاں وے میسرہ تے دس محمد دا کردار کیویں دائی کہن لگا خدیجہ انہیں مہینے میں محمد نال گزار کے آیا نہ محمد دی ذات وچ کوئی عیب ویکھے آئی نہیں عیب ویکھے آئی نہیں نالے کہن لگا رتبہ کراں بیان کی اس بے مثال دا کہ رتبہ کراں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمینہ بائی دلال دا نوجوانہ خدیجہ نے رشتہ نبی دے گھر بھیجے آؤ رشتہ قبول ہو گیا او کیسا منظر ہوئے گا جدو پھر مکہ دی گلی ہوئے گی میرا نبی دولہ بنے آیا ہوئے گا اما خدیجہ دلہن بنے گئی آؤ میرے نبی بھی برات مکہ دی گلی چی جا رہی کملی والا براتی ہے اما کملی والا دولہ بنے آئے اما خدیجہ دلہن بنی آنے میرے نبی دے چاچے براتی نہیں میرے نبی دے تائے براتی نہیں میرے نبی دیاں پھپیاں براتی نہیں مکہ دے قریش دے سردار براتی نہیں سارے عمران رو اصحاب براتی نہیں نوجوانوں سویرے نارنگ دی گلی دے اندروں جدو نبیل مرزا صاحب دی برات گزرے گی تسی سارے ویکھے آجے انہاں دے بھائیاں نو بھی بڑے چائے ہونے گئے انہاں دی ماں تے باپ نو انہاں دے رشتہ داراں نو بڑے چائے چڑھے ہونے گئے پر جنوں سب تو بہتا چائے ہوئے گا او نبی دا بچپن دا یار ہوئے
گا او نبیل دا بچپن دا یار ہوے گا او دولے دا بچپن دا یار ہوے گا او کیسا منظر ہوے گا دولا کملی والا بنے آیا ہوے گا میرے نبی دی برات مکے دی گلی چ جا رہی جنوں پودے چا چڑے ہون گے او میرے نبی دا بچپن دا یار ابو بکر صدیق چاہ چڑھیا محمد عربی دا بچپن دا یار ابو بکر صدیق صدیق دے چاہ پھر ویکھن والے لو جی نکاح پڑھیا گیا میرے نبی دا تو اگلی گل سناواں تڑپ جاؤ گے برات واپس چلی گئی پر کملی والے نو اما خدیجہ نے اپنے محل چ رکھ لیا جدو آئی نا شادی دی پہلی رات آئی تے اما خدیجہ نے زندگی دی ساری دولت کٹھی کر کے میرے نبی دے قدمہ چ رکھ دی سیرت نگار فرماتے نے اتنی دولت تے اتنا سونا سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ تے ایک پاسے نبی پاک بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں سرکار نظر بھی نہیں آ رہے اتنا اونچا سونے دا پٹواری صاحب مرزا صاحب میں سے گل کرنا چاہنا آج دی بی بی جو کہ نہ دی شادی آ رہی نا میں پیغام بھی دینا ساری زندگی اج دی عورت اپنے مردی کمائی کھا کے تے آخر تے آکے پتہ کی کہندی جدو دی تیرے گھر آئیاں وکھے کو نہیں تے پیکیاں تو آ جائے نا 2000 عید تے ان چادر دے پلو نہ بن کے رکھ لیندی تے مجال ہے کسی دی کو ہاتھ لا جائے پورے محلے دی بیبیاں نو دسے گی میرے ابا جی بہشتی نے 2000 روپیہ عید بھیجی سی پیکیا تو 2000 آجے نا تے سارے زمانے نو دس دیئے ابا جی نے 2000 تے میرے بھائیاں نے عید بھیجی تے شوہر دی کمائی ساری زندگی کھا کے بھی تے نہ شکری کر جاندی تے کہندی میں ویکھیا ہی کچھ نہیں تیرے گھر آئیاں تے کھاتا ہی کچھ نہیں میرے نبی نے فرمایا میں دوزخ وچ معراج دی راہ زیادہ عورتاں دیکھیاں پوچھا کیوں یا رسول اللہ فرمایا صرف اپنے شوہر دی نہ شکری دی وجہ تو پر اس عورت دا کردار ویکھو جنہیں شادی دی پہلی رات زندگی دی ساری دولت محمد عربی دے قدمہ چ رکھی تے دولت قدمہ چ رکھ عرض کر دیاں نے سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری عورت دا آئی کردار ہونا چاہیے کہ شوہر رو آکھے سب کچھ یار حوالے تیرے تے جدڑی جان بھی تیری میرا تے مالک تو اور اوقات نہیں میری جب ساجد میرے نبی دی شادی ہوئی نا پھر اللہ نے ساری اولاد اما خدیجۃ الکبریٰ جو دیتی سوائے ایک پتر ابراہیم دے اور میں ایک اور بھی ایک مٹھی جی حدیث پاک سناواں شوہر تے بیوی دا پیار ہوے نا اج کل تے جڑے ہوندے نا لڑکے والے او پتہ گھر والے کی کہندے نے اے جدوں دی شادی ہوئی ہے نا اے ساڈے نال ہن اونج دا سلوک نہیں کردا اے بیوی دی بڑی مندا ہے پر یاد رکھو میاں تے بیوی دا آپس دا پیار ہونا اے نبی پاک دی سنت ہے میں تو مٹھی جی حدیث سناواں ایک دن نا اما عائشہ صدیقہ تے نبی پاک کٹھے بیٹھے نبیل صاحب تسی توجہ نہ سننی میری گل تسی بیٹھ جو میری جان بیٹھ جو بہت شاباش ایک دن اما عائشہ صدیقہ نبی پاک نو پوچھ دے نے یا رسول اللہ اے ذرا دسیا جے تانوں میرے نال کنا کو پیار ہے بیوی نو بڑا شوق ہوندا ہے کہ اپنے شوہر کول پوچھندا کہ تانوں میرے نال کنا پیار ہے اے او دا حق بھی ہے عورت ہمیشہ محبت دا اظہار چاہتی ہے اور بار بار چاہتی ہے مگر آج چکے نوجوانہ دی تربیت اسلامی نہ حج کرنی نہ ہوئی انہوں نے طریقہ نہیں آندا کہ اسی کس طرح دسی ہے اما عائشہ صدیقہ نبی پاک نو پوچھ رہی ہیں کہ یا رسول اللہ تانوں میرے نال کنا کو پیار ہے جگ کرے نبی نال پیار رب کرے نبی نال پیار تو نبی نو پوچھ دیا تانوں میرے نال کنا پیار ہے اے میرے بال ویکھیا جے نبی پاک نے نا اے دسن دا طریقہ دیکھو سرکار دا اس طرح کر کے اپنی کملی دا کونا پکڑیا تے اے اس طرح کر کے نا نبی پاک نے گرا لگائی
گیرا لگا کے تے زور نہ پیچ کے نہ نبی پاک فرما دے عائشہ مینوں تیرے نال اینا پیار ہے. اس دن تو بعد جدو کدے کدے اما عائشہ صدیقہ تے حضور نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ نے پوچھنا یا رسول اللہ او گنڈ دا کی حال ہے تے سرکار نے فرمانا عائشہ اوویں پکی ہے. آج میرے نبی دا کردار جب تسی چاہتے ہو نا تواڈے گھراں دے اندر خوشیاں آ جان تے ویڑے چ خوشیاں آ جان طریقہ ایک ہی ہے اپنے ویڑے چ ماحول نبی دے ویڑے والا بنا لو. تواڈے گھریاں چ خوشیاں نہیں ختم ہون گی اپنے ویڑے چ ماحول نبی پاک دے ویڑے والا بناؤ. ایتھے تے ایک دو تین تے حد کسے دی 4 بیویاں ہو سکدیاں نبی دیاں 11 بیویاں تے ساری خوش رب بھی راضی تے جگ بھی راضی. مرد دا کردار ایسا ہونا چاہیے او ماں باپ بہنا بھائیاں نو تے بیوی نو سارے دے کردار نو او دی جگہ تے رکھے. اے مرد دی عقل مندی ہوندی ہے. نبی پاک نے فرمایا عورت پسلی چو پیدا ہوئی پسلی ٹیڑھی ہوندی ہے ڈینگی ہوندی ہے. اے پسلی نو ساری زندگی سیدھا کرو ہوے گی نہیں نا. اس واسطے عورت بھی پسلی چو پیدا ہوئی ہے اے دی فطرت ہی ٹیڑھی ہے. انہوں سیدھا کرنے دی کوشش کرو گے ٹوٹ جاوے گی پر سیدھی نہیں ہوے گی. مرد دی عقل مندی نبی پاک نے فرمایا اے یہ کہ اے دے ٹیڑے پن تو فائدہ اٹھا لوے اپنی عقل مندی ٹیڑے پن تو فائدہ اٹھا لوے.